الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن
سامعین محترم واجب الاحترام، ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات پاک واسطے، درود و سلام دے لائق امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، امام رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، یہ مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی بابرکت اور پررحمت کتاب دا 30واں پارہ اور سورت دا نام سورۃ التکاثر۔ دنیا اندر ہر انسان ایک ترتیب نال پیدا ہو رہا ہے۔ جو پہلے پیدا ہوندا ہے انہوں معاشرے اندر بڑا کیا جاتا ہے، اور بعد اندر پیدا ہونے والے بہن اور بھائی معاشرے اندر انہاں نوں اودے تو چھوٹیاں کیا جاندہ ہے۔ پھر اسی زندگی دے معاملات بالکل بعین اسی ہی طرح ترتیب دینے ہیں۔ پہلے بڑا بیٹا، بڑا بچہ، ایدی شادی اودا انتخاب کیتا جاندہ ہے۔ عام طور تے معمول معاشرے اندر یہ چل رہا ہے۔ دیگر معاملات اندر بھی اس ترتیب دا اسی خیال رکھنے ہیں، لیکن انسان دے دنیا تو جان دی یہ ترتیب نہیں۔ اگرچہ اللہ دے ہاں تمام معاملات مرتب شدہ نے اور ترتیب دے نال پیش آندے ہیں، لیکن اللہ دے ہاں اے اصول نہیں، اے ضابطہ نہیں کہ جو انسان پہلے دنیا تے آیا ہے اور دنیا تو جاوے گا بھی پہلا۔ معاشرے اندر تساں اس بات دا مشاہدہ کیتا ہوئے گا کہ وڈیرا باپ اجے زندہ ہے، جوان پتر قبراں چلا گیا ہے۔
وڈا بھرا ہجے زندہ ہے، نکا بھرا قبری چلا گیا۔ بڑے زندہ نے پیدا ہون والا 1 ماہ 2 ماہ 6 ماہ دا بچہ اللہ دے حضور چلا گیا۔ لہذا یہ اس مالک دی ترتیب ہے، اور یہ بات ہر انسان جانتا ہے، میں وہاں یا تسی ہو۔ کسی بندے تو یہ بات لکی چھپی نہیں کہ انہیں اس دنیا تو جانا ہی جانا ہے۔ وہ بڑا ہے تاں، چھوٹا ہے تاں، امیر ہے تاں، غریب ہے تے تاں، اعلیٰ ہے تے تاں، ادنا ہے تے تاں۔ ہر انسان نے او وقت اور او پیریڈ جڑا اللہ پاک نے او دی زندگی دے لمحات رکھے نے، ایک گزار کے اس دنیا کو چلے جانا ہے۔ اور آیا ایک سوال پیدا ہوتا ہے کہ اسی دنیا تے آیا، دنیا دا اصول ضابطہ یہ اسی ہر چیز دی تیاری کرنے ہاں۔ مثال کے طور تے انج لے لو، تسی خطبہ جمعہ پڑھن واسطے آئے ہو، تسی اپنی تیاری کر کے مسجد تشریف لے آئے ہو۔ میں پڑھان واسطے آیا، میں اپنی تیاری کر کے آیا۔ اسی لاہور دا سفر کرنا ہے، اسی اپنی تیاری اور اس سفر دے متعلقہ چیزاں لے کے ڈرنے ہاں۔ اسی کسی بچی یا بچے دی شادی والا معاملہ طے کرنا ہے، پھر اسی او دی شادی تو پہلے او دی تیاری کرنے ہاں۔ یہ ساری چیزاں سانو ایک بات دا درس دے دیا کہ اے غافل انسان، شادی دی تیاری تے کرنا ہے، مسجد آن واسطے تیاری تے کرنا ہے، ڈیوٹی تے جان واسطے تیاری تے کرنا ہے، لیکن اس زندگی تو بعد ایک برزخی زندگی اور قبر والی رات تیرے تے گزرن والی ہے۔ یہ تیاری کی کرنا ہے، نتیجہ نکالیا جائے تے 0 ہے۔ اس معاملے اندر میں بھی غفلت دا شکار ہوں، بلکہ اسی سارے غفلت دا شکار ہوں۔ آئیے ذرا غور فرمانا، میں اس حوالے نال چند ایک گزارشات تواڈے گوش گزار کرن دی کوشش کراں گا، بڑی محبت دے نال اور بڑی توجہ دے نال اپنے گھٹنے چھوڑ کے اور توجہ کتاب و سنت کی پکار وال رکھ کے فرماؤ، تاکہ اللہ پاک ساڈا بہنا کسے کھاتے لگا دے اور ایک کوئی پتہ نہیں اے رمضان میرا اور تیری زندگی دا آخری رمضان نہ ہوئے۔ چند دن پہلے
ایک بزرگ آدمی نماز واسطے تراوی واسطے تشریف لے آ رہے ہیں. میں انہوں نے کہا جی بڑی تہاڈی ہمت ہے، تسی اس عمر دے اندر بھی پورے اہتمام دے نال نماز تراوی ادا کردے ہو. گھنٹہ سوا گھنٹہ کھڑے رہنا عمر دی ضعیفی دے نال، تے انہاں دا جواب میری اور تیری نصیحت واسطے بڑا اہم ہے. کہنے لگے حضرت یہ کوئی پتہ نہیں یہ رمضان آخری رمضان ہی نہ ہو جائے، اور کئی ایسے نوجوان بزرگ ماواں اور بہنا او پچھلے رمضان موجود تے اس رمضان نظر نہیں آ رہے. دعا فرماؤ اللہ انہاں دیاں قبراں تے رحمت نازل فرمائے. انسان میری کرتا رہتا ہے اور ہر چیز تے توجہ کرتا ہے ماں سوائے اپنی آخرت دی تیاری اور آخری سفر دی تیاری دے. رب العالمین نے اس بات کا نقشہ قرآن اندر کھچے ہے. اللہ فرماندے نے الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون کلا لو تعلمون علم الیقین لترون الجحیم ثم لترونها عین الیقین ثم لتسألن یومئذ عن النعیم. قرآن کے الفاظ سمجھن دی کوشش کرنا. اللہ فرماندے نے الہاکم التکاثر، تو انو کثرت دی طلب نے غافل کر کے رکھیا. تساں آکھیا میں ایک کاروبار تو دوجا بنا لا، پھر میں نمازاں شروع کر دیاں گا. میں ایک مقام تو دوسرا بنا لا، پھر میں نمازاں شروع کر دیاں گا. میں ایک پلاڑ تو دوسرا بنا لا، پھر میں اللہ دے نال تعلق بنا لاں گا. میں ایک جناب گڈی تو دوجی بنا لا، پھر میں اللہ دے سامنے گڑ گڑا لاں گا. اللہ فرماندے نے ایک کثرت کی طلب، ایک تو دو تے دو تو چار ہزاراں تے لکھاں دی طلب تے دی خواہش نے انسان نو اللہ دی یاد تو غافل کر کے رکھے ہے. اللہ فرماندے نے حتی زرتم المقابر، حتیٰ کہ تسی قبران دی زیارت کر لئی. مراد ایوے توانو کندیاں تے اٹھا کے قبرستان اندر پہنچا دیتا گیا، توانو قبران دے حوالے کر دیتا گیا. او لوگ جڑے ایک گل کہندے سن معاشرے اندر، میں نہ ہویا تے دکان نہیں چل دی، میں نہ ہویا تے کارخانہ نہیں چلدا، میں نہ ہویا تے میرا کاروبار نہیں چلدا، میں نہ ہوا تے میری دکان نہیں چلدی. رب کبریا دی قسم، ایسے کئی نوجوان کئی وڈیرے جنہاں دے ذہن تے جنہاں دا ایک گمان سی میں نہ ہویا تے اے جہان نہیں چلنا، میں نہ ہویا تے دکان
دکان نہیں چلنی، میں نہ ہویا تے سامان نہیں وکنا۔ اللہ اللہ اپنی جگیر تے، اپنے مال تے، اپنی دولت تے مال، اپنے پیسے تے مال، اپنے روپے تے مال۔ اللہ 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 فرماندے نے زرتم المقابر، تسی قبراں دی جا زیارت کیتی ہے، کر غور تو بندیا اخیر اتے، کر غور تو بندیا اخیر اتے، نہ کر تو مان جاگیر اتے، کر غور تو بندیا اخیر اتے، کرنا کر تو مان جاگیر اتے، کچھ دن راتاں بندیا پرونا اے، کچھ دن راتاں بندیا پرونا اے، افسوس تیری تدبیر اتے۔ بڑی پیاری گل کردے نے، فرماندے نے اے دنیا مسافر خانہ اے، اے دنیا مسافر خانہ اے، چند روز دا ایتھے ٹھکانہ اے، آپ دنیا مسافر خانہ اے، چند روز دا ایتھے ٹھکانہ اے۔ ویخ دھیان مار ذرا اپنے سجے کھبے، ویخ ذرا جنہاں نو اللہ نے مال و زر عطا فرمایا، جنہاں دے نام دا کدی نکارا بولیا جاندا، جنہاں دے نام دا کدے ہوکا بولیا جاندا، جڑے مال دے بلبوتے تے بندے خرید لیندے۔ اللہ اللہ اتنے اتنے بڑے محل بنائے نے، اتنی اتنی بڑیاں کوٹھیاں بنائیاں نے، اتنے اتنے بڑے مکان بنائے نے، ویخنا مکان تے ہے نے مکین نظر نہیں ہوندے، مکان تے ہے نے رہن والے نظر نہیں ہوندے۔ اللہ اللہ اے دنیا مسافر خانہ اے، چند روز دا ایتھے ٹھکانہ اے، وڈے بول نہ پھبن راگیر اتے، نہ کر تو مان جاگیر اتے۔ اللہ اللہ تے گل سنیا جے، جدوں موت نے آن گرانا اے، ہاتھ پھڑ کے نہ کسے نے اٹھانا اے، جدوں موت نے آن گرانا اے، ہاتھ پھڑ کے نہ کسے نے اٹھانا اے، بس روون تیری تقدیر اتے، نہ کر تو مان جاگیر اتے۔ تیرے گل دے کپڑے لاون گے، تیرے گل دے کپڑے لاون گے، دو چادراں وچ دفناون گے، تیرے گل دے کپڑے لاون گے، دو چادراں دے وچ دفناون گے، نہ ترس کرن دل گیر اتے، نہ کر تو مان جگیر اتے۔ اینا کوٹھیاں بنگلیاں کاراں تے، اینا کوٹھیاں بنگلیاں کاراں تے، بڑا مان تینوں جنہ یاراں تے، اینا کوٹھیاں بنگلیاں کاراں تے، بڑا مان تینوں جنہ یاراں تے، مٹی پاون تیری تصویر اتے، مٹی پاون تیری تصویر اتے، نہ کر تو مان جگیر اتے، کر غور تو بندیا اخیر اتے، نہ کر تو مان جگیر اتے۔ اللہ فرماتے ہیں کل نفس ذائقۃ الموت
وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ ہر بندہ انہیں دنیا تو جانا ہی جانا ہے۔ ہن یہ دی روح والا سلسلہ اے جسم تو جدا ہو گیا ہے۔ اپنے بھی آگے نے، رشتہ دار آگے نے، یار بیلی آگے نے، ماواں بہنا آنسو بہا رہی نے، اے پرا اپنیاں تھوڑا تے لوڑا نو آنسو بہا رہے نے، بچے اپنیاں چیخاں مار رہے نے، لیکن موت نے کسی نو نہیں جی چھڑنا۔ اے سخت تے آہنی پنجیاں دے نال بندے دی روح نکال کے اللہ دے دربار اندر لے جانا ہے۔ ہن ایدی میت نو نوان دا ویلا آ گیا، بڑے شاہانہ لباس بند ہے، بڑا سونا لباس بند ہے۔ ایدے لباس نو کدے مٹی بھی نہیں سی لگی، جتھوں لگ جاندا لوکاں نو پتہ لگدا یار ایدا لباس بڑا عالیشان ہے۔ اج اے لباس کینچی دے نال کٹ کے ایدے جسم نالوں جدا کر دیتا گیا ہوئے۔ اینو نوان واسطے رشتہ دار آگے نے، اینو پھٹے تے لٹا کے نہلا دیتا گیا ہوئے۔ ہن ایدی روح تے ایدا جسم الگ الگ نے۔ اس بندے نو چار پائی تے لٹایا گیا ہے، لٹا کے تے اینو قبرستان دے سپرد کیتا جا رہا ہے۔ ہن آؤ نا ذرا میں ایتھے تانوں حدیث سنانا گا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد پیار نال کہہ دیو صلی اللہ علیہ وسلم، نبی علیہ السلام دا فرمان سنیا دے۔ حدیث بخاری دی میں کوشش کراں گا پوری حدیث تانوں پڑھ کے سناواں تاکہ تسی گل سمجھن والے پاسے آؤ۔ ام ابی سعید الخدری رضی اللہ تعالی عنہ یقول قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا وضعت الجنازۃ فاحتملها الرجال على اعناقهم فإن كان صالحة قالت قدمونی قدمونی۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دیکھو جنہ عذاب قبر کو بچنے نا انہاں دا سلسلہ اتھوں ہی شروع ہو گیا ہے۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بندے نو قبر دے نہلا کے کفن پہنا کے اینو چار پائی تے لٹا دیتا گیا ہے تے ایدی میت نو لوگاں نے اپنے کندھیاں تے اٹھا لیا تے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جے تے بندہ ہوئے چنگا رب نال صلح کر کے رکھیے، رب نال بنا کے رکھیے، اللہ رب العالمین دیاں بغاوتاں تے نافرمانیاں نہیں کردا رہیا، رمضان دے مہینے دا احترام کردا رہیا ہوئے، عام دناں چ رب سامنے رو کے آنسو بہاندا رہیا، رات دیاں تاریکیاں چ اٹھ کے سسکیاں لیندا رہیا، آہو زاریاں کردا رہیا رب دے سامنے۔ تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ایدہ جنازہ تے میت اٹھا کے لوگ قبرستان والے جا رہے نے تے اے زبان حال نال کہہ رہے قدمونی قدمونی، مینوں جلدی لے جاؤ میں اپنے رب نال ملاقات کرنا چاہنا، قدمونی
قدمونی، دعا کرو اللہ سانو بھی انہاں وچ شامل فرما دے۔ تے آقا فرماندے نے جے بندہ اس تو علاوہ ایدا کوئی انداز ہووے رب دی ناراضگی والا، رب دی نافرمانی والا، اللہ دی بغاوت والا، تے روندے چیخا ماردے مینوں کتے لے چلے ہو۔ یار بندے نے کسے علاقے چ چنگا لین دین کیتا ہوئے نا، اوتھے جان نو آپ ہی دل کر دے۔ تے جے بندے دا ملن برتن علاقے چ چنگا نہ ہوئے، لوکی آندے نے آنا کادے لئی سو، لیانا کی سو، لگنا کیویں سو۔ اللہ اللہ جے میرے تیرے کول کرایا کوئی نہیں تے سفر کیویں کران گے؟ جے میرے تیرے کول کرایا وافر ہوئے گا تے پریشانیاں مک جان گیاں۔ میرے اور تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے چیخا مار دے یسمع صوتها کل شیء الا الانسان، اے دی آواز ہر چیز نو اللہ سنان دے نے ماں سوائے انساناں دے، انسان دے علاوہ ہر مخلوق اس میت دی زبان حال دی آواز سن رہی ہے۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا وَلَوْ سَمِعَهَا الْإِنسَانُ لَصَعِقَ، اگر انسان سن لیں کہ مردہ کی چیخا مار مار کے اللہ دے حضور ترلے کی مارنڈے ہے کہ سارے لوگ بے ہوش ہو کے زمین تے گر جان، اور میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام نے فرمایا جے مینوں اس گل دا ڈر نہ ہوندا تساں مردیاں نوں دفنانا چھڈ دینا، میں اپنے رب سامنے دعا کردا کہ قبر دا عذاب اللہ تانوں وی سنا دیندا، بخا نہیں دیندا، صرف اللہ سنا دیندا۔ جے اسی سن لیندے تے مردے دفنانے چھڈ دیندے، جے ویکھ لئیے تے کی امداد ہوئے گا، جے انہوں پریکٹیکلی ویکھ لئیے تے کی حال ہوئے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جتنے بھی تسی منظر خطرناک ترین ویندے ہو، پریشان کن ویندے ہو، انہاں سارے پریشان کن منظراں دے وچوں سب تو خطرناک ترین منظر قبر دا منظر ہے، اور ایسے واسطے تے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام نام قبرستان دے اندر تشریف لے جا چکے نے، اور صحابی ایک فوت ہو گئے نے۔ پاک پیغمبر علیہ السلام دی قبر دے دوالے دی قبر دے کنارے تے بیٹھ گئے نے، تے پاک پیغمبر علیہ السلام دیاں اکھاں جو آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں نے، آپ سسکیاں لے لے کے رون لگ جاندے نے، تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا یا اخوانی یا اخوانی، اے ویریو گل سن لو، یا اخوانی لمثل ھذا فاعدوا، ایدے وچ ایویں نہ آیا دے خالی ہاتھ نہ آیا دے، یا اخوانی لمثل ھذا فاعدوا، اے ویریو ایدے واسطے تیاری کر کے آیا دے، یا اخوانی لمثل ھذا فاعدوا، اے ویریو ایدے واسطے کرایا نال لے کے آیا دے، اے ویریو ایدے واسطے سامان لے کے آیا دے، چل ویکھ قبر دی وادینو، چل جا قبرستان اندر ویکھتے صحیح نا، اسی روز کئی قبراں کڈنے ہاں، کئی قبراں چ اپنے رشتہ دار دفنا کے اونے ہاں۔ پاک پیغمبر علیہ السلام دا فرمان کلیجے اندر
اندر رقم کر لاؤ، دماغ اندر محفوظ کر کے لے جاؤ۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا تیاری کر کے آنا، چل ویخ قبر دی وادی نو، آبادیاں دی بربادی نو، چل ویخ قبر دی وادی نو، آبادیاں دی بربادی نو، چھٹ دنیا دی غم شادی نو، پڑھو لا الہ الا اللہ، تے جا کے قبر دے اندر ویکھتے سینا تینوں نظر آئے گی، کتے تیرے باپ دی قبر نظر آئے گی، کتے ماں دی قبر نظر آئے گی، کتے رشتہ داراں دی قبر نظر آئے گی، کتے وڈیریاں دی قبر نظر آئے گی، کتے چودھریاں دی قبر نظر آئے گی، کتے ماڑیاں دی قبر نظر آئے گی۔ آ قبری تیرے والد دی، آ تیری تیری ماں دیا، آ قبری تیرے والد دی، آ تیری تیری ماں دیا، جدی یاد نت ستوندی سی، جڑ سک گئی ٹھنڈی چھان دیا۔ اب ویکھدے سینا سارا قبرستان انہاں لوگاں نال بھرے آوے جڑے آندے سن میں کل تو نماز شروع کر لانگا، اے قبرستان انہاں لوگاں نال بھریا پیا آوے جڑے آندے سن اگلے سال تو روزے رکھ لانگے، قبرستان انہاں لوگاں نال بھریا پیا آوے جڑے آندے سن کل تو قرآن دی تلاوت کر لانگے، قبرستان انہاں لوگاں نال بھریا پیا آوے جڑے آندے سن پھر ایک کم نیکی دا کر لانگے۔ نا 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 نا، وقت نے مہلت نہیں دے دیتی۔ اللہ فرماندے نے اذا جاء اجلها، اذا جاء اجلها لا يستأخرون ساعة ولا يستقدمون۔ اللہ والا کیوں بھولے قبر ہنیری نو، کیوں بھولے قبر ہنیری نو، اس دکھاں والی ڈیری نو، کر عقل تے سمجھ گل میری نو، پڑھو لا الہ الا اللہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے قبر جڑی ہے اے اندھیریاں دا گھر وے، اے دے اندر روشنیاں تساں آپ لے کے آنا ہے، اے وحشت دا گھر ہے، اے دے اندر سکون واسطے سامان تساں آپ لے کے آنا ہے۔ اللہ اللہ، یار قبر دے اتے دیوا بالیاں اندر روشنی نہیں جے ہوندی، اندر روشنی تیرے میرے اعمال دے نال ہی ہونی ہے۔ اور آوے کو میت نو قبر اندر رکھ دیتا گیا ہے، ان جناب ڈبے بھر بھر کے اندے پائے جا رہے نے۔ او یار، او بیلی، او رشتہ دار، او برا جدے بغیر ایک لمحہ نہیں سی گزردا، آج او دے اتے آپ مٹی پائی جا رہی ہے، سواب سمجھ کے انہوں مٹی دے اندر دفن کیتا جا رہے ہیں۔ مٹی اندر دفن کر کے تے جناب دی ڈیری بنا کے اسی واپس آ جانے ہاں۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ جدوں لوگ اپنے اپنے گھراں نوں ٹر جاندے نے، سب تو پہلا ایک قبر والی جڑی کوٹھڑی ہے، ایک قبر والا جڑا کمرہ بند تے تاریک کمرہ ہے۔ میں کئی دفعہ یہ بات سنا چکے ہاں، ایک عزیز فوت ہو گئے، او دے جنازے تے قبر کٹ دیا، مینوں آکھن لگے ذرا اے دے اندر لیٹ کے ویکھیا دے۔ میں ایک لمحے واسطے او دے اندر لیٹیا، خدا دی قسم آج تک او لمحات میری زندگی تو غائب نہیں ہوندے۔ میں جدوں یاد کرنا میرے جسم دے لوں کنڈے کھلو جاندے نے۔ میں ایک لمحے واسطے اس قبر دے گڑے دے اندر لیٹیا ہوا، خدا دی قسم میرے سارے
جسم تے تریلیاں چھٹ گئی ہیں، پسینہ آ گیا، ایک بند تے تاریک کمرہ وے، اور میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہن میت نو قبر تے رکھ دیتا گیا تے قبر دے اندر جدوں مٹی پا دیتی گئی ہے تے سب تو پہلی جڑی کام ہون والا ہے او اے وے کہ قبر بندے نو دبانا شروع کر دیندی ہے۔ بندہ نیک ہوئے تے تاوی دباندی ہے، بندہ بد ہوئے تے تاوی دباندی ہے، بد نو تے پھر مسلسل دبایا ہی جاندا ہے نا، لیکن نیک بندہ اللہ دیاں عبادت کرن والا، اللہ دے سامنے رون والا، اللہ دے سامنے آنسو بہان والا بھی اس قبر دے دبانے تو محفوظ نہیں جے رہندا۔ آؤ میں تانوں حدیث سناواں، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سنن نسائی صحیح سند دے نال روایت ہے، پاک پیغمبر علیہ السلام دا پروانہ رحلت فرما گئے حضرت سعد ابن معاذ رضی اللہ تعالی عنہ۔ سعد ابن معاذ نے کہ نبی علیہ السلام نال بڑی وفا کرن والا، انہاں دے بازو دی رگ اندر تیر لگیا ہے، نبی علیہ السلام نے انہاں دا خیمہ مسجد نبوی اندر لگوا لیا، اور قریب تو ایدی تیمارداری کی جا رہی ہے، لیکن مرضیاں میرے مولا دیاں، اے زخم صحیح نہ ہو سکیا، اللہ نو پیارے ہو گئے، شہید ہو گئے نے۔ تے حضرت سعد ابن معاذ رضی اللہ تعالی عنہ انہاں دا جناب جدوں اٹھایا گیا نا، پاک پیغمبر علیہ السلام صحابہ نو کہن لگے اے سادو کی دیو رہن والے گل سمجھے اجے ذرا توجہ نہ سنیا جے۔ آقا فرماندے نے صحابہ حاذل الذی تحرک لہ العرش، اے او خوش نصیب جدی وفات اے دی روح جدوں اللہ دے ہاں گئی ہے تے اللہ دا عرش بھی دی خوشی اندر مرحبا اندر جھوم گیا وے۔ اور پاک پیغمبر علیہ السلام فرماندے نے وَفُتِحَتْ لَهُ أَبْوَابُ السَّمَاءِ، آسمان دے سارے دروازے اللہ دی ذات پاک نے اے دے استقبال واسطے کھلوا دیتے نے۔ وَشَهِدَهُ 70 أَلْفًا مِّنَ الْمَلَائِكَةِ، تے 70,000 فرشتہ آقا فرماندے نے اے دے جنازے تے اے دا جنازہ پڑھن واسطے آ گئے ہیں، جدے جنازے تے 70,000 فرشتہ آئے ہیں، جدے واسطے اللہ نے سارے آسمان دے دروازے کھلوا دیتے نے، جدے واسطے اللہ تعالیٰ نے بہترین ملائکہ دا پروٹوکول دے چھڑے ہیں۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدو انہاں دی قبر دے اندر رکھیا گیا، آقا فرماندے نے لقد زمت قبر نے جبھا لا کے تے گھٹ دیتا وے سعد ابن معاذ نو رضی اللہ تعالی عنہ، پھر مشاہدہ کر دیتی گئی ہے قبر۔ یار اگر سعد ابن معاذ رضی اللہ تعالی عنہ جیسا عظیم صحابی اس قبر دے دبانے تو محفوظ نہیں ہے، پھر میں تے تو کس بات دیاں بھولیاں ماں، اسی کس بات دا دانا ماں۔ آؤ پاک پیغمبر علیہ السلام دے مدینہ پاک اندر ایک چھوٹا دیو بچہ دنیا کو ریلت فرما گیا، انہوں دی قبر دے اندر رکھ کے مٹی پا دیتی گئی ہے۔ آقا علیہ السلام فرماندے نے اس بندے اس بچے دی قبر نوی قبر نے دبایا اور نال فرمایا لو افلت احد من زمت القبر، اگر کسی بندے نو قبر دے اس دبان
دبانے تو بچا کے رکھیا جاندا محفوظ رکھیا جاندا لا افلت ہاذ السبیو اے بچہ کم از کم اللہ تعالی اینو قبر دے دبانے تو بچا لیندے انبیاء دی ذات الگ ہے انبیاء تو علاوہ ہر بندہ مومن ہر بندہ مسلمان ہر بندہ نیک نو دی قبر نے دبان ہے اور چھڑنا انہوں ہی جنہیں رب نال یاریاں لائیاں نے جنہیں رب نال وفاواں کر کے وکھائیاں اللہ اللہ اے دی قبر اندر آگے نے سوال کرنے والے اب ایکھیو نے ذرا کیڑا کیڑا بندہ عذاب قبر تو بچن والا ہے کیڑا کیڑا بندہ عذاب قبر تو محفوظ رہن والا ہے رب کبریاء دی قسم اٹھا کے آنا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ان عذاب القبر حق صحابہ اے قبر دا عذاب بڑا برحق عذاب ہے قبر انج مروڑے جیویں کولو مروڑ دام قبر انج مروڑے جیویں کولو مروڑ دام کنے دیاں ہڈیاں جیویں بیل نہ توڑ دا قبر انج مروڑے جیویں کولو مروڑ دا کنے دیاں ہڈیاں جیویں بیل نہ توڑ دا قسم خدا دی پلے کچھ نہ چھوڑ دا اللہ بچاوے ساڑے تائیں پاک پیغمبر علیہ السلام بیان فرما رہے ہیں ہن قبر چ رکھے آ گیا لوگ واپس جا رہے ہیں اور رشتہ دار وفاواں کرن والے پیار کرن والے جیڑیاں بیٹیاں اپنے پیو دی ایک سیت مر جاندیاں او بیٹیاں کش کھا کھا کے دورے کھا رہی ہیں جیڑیاں بیٹیاں اپنے ماں اپنے باپ دے جسم تے مٹی نہ لگن دے اج انہاں بیٹیاں تو اے باپ جدا ہو گیا جیڑیاں پہنا اپنے ویر دے کپڑے کدے میلے نہ ہون دے ول آج اے ویر اینا ساریاں تو جدا ہو گیا ہے یار پتا جے جدوں جنازے اٹھ دے نے اینا قبرات سا قبرستانہ ول لے جائے جاندے نے لاہور گیا بندہ واپس آ جاندہ ہے سیالکوٹ گیا بندہ واپس آن دی امید ہوندی ہے اسلام آباد گیا بندہ واپس آن دی امید ہوندی ہے لیکن ایک ایسا بندہ جڑا لمبے راہ دا مسافر بن گیا ہے لمبے راہ دا رائی بن گیا انہوں کوئی نہیں دوبارہ ملن والا تیرے میرے وچوں کوئی نہیں انہوں کرایا دین والا کوئی نہیں دا پرسان حال بنن والا اور پتا جڑا جدوں انہاں جوان بیٹیاں دی جناب میت جنازے اٹھائے جاندے نے وڈیرا پیو اپنی لک تے ہاتھ رکھ کے روندا نظر آندا ہے پترا میرا تے لک ہی توڑ گیا ہے سکے پرار روندے نظر آندے نے پیرا ساڈیاں باواں بن گیا ہوئے ماواں روندیاں نظر آندیاں وے پترا ہلے تے تیرے پیشاب تے پخانے دیاں میلاں میرے ناخناں چ نہیں گئیاں بہنا روندیاں نے وے ویرا اسی چاندیاں سا تینوں آپ اپنے ہتھی کوڑی چاڑ دیا اسی تیریاں جوانیاں ویکھنا چاہنیاں سا اسی تیرا عروج ویکھنیاں چاہنیاں سا پر مرضیاں میرے مولا دیا دیاں اینا چار پائیاں دے نال لگ لگ کے بے ہوش ہو جاندیاں نے تے جدوں میتاں اٹھائیاں جاندیاں نے اینا ماما تے بیٹیاں بہناں دیاں چیخاں اللہ دے عرش نو ہلا دیا کر دیا نے بڑے بڑے سخت دل بھی رو پیندے نے پر اینو نہیں پتا اس رائی تے مسافر نہ لگوں بنن کی والی ہے اس رائی تے مسافر نو قبر دے اندر لٹا دیتا گیا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے بندہ او بندہ وے جن نے کدے اپنی نماز نو ضائع نہیں کیتا جن نے کدے اللہ دے نال بے وفائیاں نہیں کیتیاں جن نے کدے اللہ دے نال جناب بیگانگی دا تعلق نہیں بنایا ہن اینو جڑا
جناب فرشتیاں نے آ کے اٹھا جناب اینو اٹھا کے بٹھا دیتا ہے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ماحول انج دا بنا دیتا گیا ہے, ماحول انج دا کریٹ کر دیتا گیا ہے, انج لگتا ہے جی سورج ڈبن والا ہے تے اے بندہ اٹھ کے بہ گیا وے تے اکھاں ملدا نظر آ رہا ہے تے اکھاں ملدا انج دھیان ماردا ہے تے ادھروں جناب سورج ڈبدا نظر آ رہا ہے. فرشتے سوال کردے نے من ربکا, اوے کرما والیا اے تے جواب دے تیرا رب کون ہے؟ اے اللہ دا بندہ اسے ویلے رک کے کہندا ہے اوے اللہ دے بندیو میں تہاڈیاں گلاں دا جواب بعد اندر دیاں گا. دعونی اصلی دعونی اصلی دعونی اصلی, مینوں چھڈو ذرا میں نماز پڑھ لواں. اے وہی کہے گا جڑا دکاندار گاہکاں نوں ویکھ کے آندا ٹھہر جو نماز دا ٹائم ہے, میں نماز پڑھ کے دوائی دیاں گا, میں نماز پڑھ کے سامان دیاں گا, میں نماز پڑھ کے چیز دیاں گا, میں نماز پڑھ کے پرچون دیاں گا. جڑا بندہ اے گل اپنے مہماناں چ کہندا ہے یار گلاں بعد چوں کران گے پہلا نماز پڑھ آئیے, وہی جواب دے گا, دوجا نہیں جواب دے گا. اے او بندہ نمازاں دا حفاظت کرنے والا, نمازاں دا پابند بندہ, رب نال پیار کرنے والا, رب نال تعلق بڑھان والا, رب دے نال یاریاں لاڑ والا آکھے گا دعونی اصلی دعونی اصلی, یار مینوں چھڈو میں نماز پڑھ لواں. ادھروں جواب آئے گا کرما والیا ہن نمازاں پڑھن دے ویلے مک گئے نے, اے مشقتاں اٹھان دے ویلے مک گئے نے. تیرے رب نے ویکھیا تو راتاں نوں اٹھ کے بھی او دے سامنے روندا رہیا ویں, تو تیرے اندر رب دے سامنے سارا کچھ چھڑ چھڑا کے جبینے نیاز رکھدا رہیا ہے. دعونی اصلی کہن والیا اے یارا اج نمازاں پڑھن دا ویلا نہیں, اج تے رب دی جنت لے آندا ویلا وے, اج او دے جنت جان دا ویلا وے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا بندہ دی قبر اندر لٹا دیتا گیا ہے, جے عذاب سیر ولوں آئے نماز کے اعظم دیے, او دے سجے پاسوں آئے او دا روزہ کے اعظم دے, عذاب کھبے پاسوں آئے اے دی جناب زکات کے آؤ, زکاتاں دین والے ہو, روزے رکھن والے ہو, اب ویکھو تے صحیح نہ تیری زندگی اندر اگر تو رب نال وفا کردا رہے ہیں تے اللہ پاک عذاب قبر تو بچان واسطے تیرے سامنے دیوار بنا رہے نے. روزہ تیرے سجے آ گیا ہے, نماز تیرے سیر وال آ گئی ہے, تیری زکات تیرے سجے ٹر کھبے ٹر گئی ہے, دیگر اعمال تیرے پیراں وال آ گئے نے, تیرا صدقہ و خیرات پیراں وال آ گیا ہے. جدروں بھی عذاب آن دی کوشش کردا ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی صحیح حدیث سنا رہے ہیں. آقا فرماندے نے اے عذاب آن لگا ہے تے اے سارے نے کدے اعمال اگوں جواب دیندے نے, ادھروں نہیں تو لنگ سکدا, ادھروں جاندا تیرے واسطے رستہ کوئی نہیں. اللہ پتہ لگیا نماز پڑھن والا بندہ اللہ پاک انو عذاب قبر تو بچا لے, پر شرط ہے بندہ مومن مواحد ہوئے اللہ پاک انو عذاب قبر تو بچا لیندے نے. آؤ دوسرا کیڑا بندہ جنو عذاب قبر تو اللہ بچا لو, بڑی سخت رات جے, بڑی سخت اندھیری جناب کوٹھڑی ہے, اللہ پاک نے دے اندر بچن دے ذرائع تے اسباب پیدا فرمائے نے. آؤ نہ ذرا حدیث سنیا جے میرے اور تواڈے پیر مرشد جناب محمد پیار نہ پھر کہہ دو صلی اللہ
علیہ وسلم آقا علیہ السلام نے فرمایا رباط یوم فی سبیل اللہ افضل من صیام شہر و قیامہ. ایک دن دا اللہ دے رستے اندر پیرا دینا ایک مہینے دے روزے تے قیام نالوں بہتر ہے. فرمایا ومن مات فیہ جڑا بندہ مسلماناں دا پیرا دیندا ہویا مر جاندا ہے. فرمایا وقیا فتنۃ القبر اللہ پاک اس بندے نو قبر دے فتنے تو محفوظ فرما دیندے نے. وَنَمَا لَهُ عَمَلُهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ ایدی اس نیکی اندر اللہ قیامت دے دن تک اضافہ کرتے رہندے نے. تیسرا عمل جڑا بندہ عذاب قبر تو بچن والا ہے اے اللہ دے رستے اندر لڑن والا اللہ دے رستے اندر جہاد کرن والا اینو اللہ پاک نے بڑی شاناں تے بڑے مقام عطا فرمائے نے. لیکن اے لڑدا لڑدا شہید ہو گیا اے دا خون دا قطرہ زمین تے بعد چ ڈگدا ہے. اللہ پاک دے سارے گناہ معاف فرما دیندے نے. نال فرمایا وَيُجَارُ مِنْ عَذَابِ الْقَبْرِ اینو قبر دے عذاب تو بھی بچا لیا جاندا ہے. چوتھا بندہ جنوں عذاب قبر تو اللہ بچا لیندے نے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا وَمَن يَقْتُلْهُ بَطْنُهُ جڑے بندے دا پیٹ بیمار ہو گیا پیٹ دے اندر بیماری لگ گئی ہے پیٹ دے اندر خرابی پیدا ہو گئی ہے پیٹ اندر بندے دے گردے بھی نے پیٹ اندر بندے دا بیدا بھی ہے پیٹ اندر بندے دا جگر بھی ہے پیٹ اندر بندے دا دل بھی ہے. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ پیٹ دی بیماری دے نال فوت ہو جاندا ہے پیٹ دی بیماری اینو ہلاک کر دیندی ہے. اینو پیٹ دا کینسر ہو گیا ہے ایدے پیٹ اندر پانی پہ گیا ہے ایدے پیٹ دی کوئی بیماری لگ گئی ہے. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ پاک اینو عذاب قبر دے اندر مبتلا نہیں جے کر دے. حدیث النسائی دی میں صحیح سند نال پڑھ رہے ہیں. آؤ نا ذرا پنجواں بندہ جنوں اللہ عذاب قبر تو بچا لیندے نے. آقا فرماندے نے ما من مسلم یموت یوم الجمعہ او لیلۃ الجمعہ جڑا بندہ جمعے والے دن مر جاندا ہے یا جمعے دی رات مردا وے جمعے دی رات دنیا تو گیا وے یا جمعے والے دن دنیا تو گیا وے. آقا فرماندے نے بقاہ اللہ فتنۃ القبر اللہ پاک نو قبر دے فتنے تو بچا لیا کر دے نے. اللہ پاک نو قبر دے فتنے تے عذاب اندر مبتلا نہیں جے کر دے. آؤ نا چھواں عمل کیڑا جے نال اللہ پاک بندے نو عذاب قبر تو بچا لیا کر دے نے. او کیڑا عمل ذرا غور کرے آجے. رات نو سون تو پہلا رات نو اپنے بستر تے جان تو پہلا سورۃ الملک دی تلاوت کر لین والا بندہ اللہ پاک اس بندے نو ہی عذاب قبر دے اندر مبتلا نہیں جے کر دے. سودا مہنگا نہیں جے سودا بڑا سستا جے. آؤ نا ذرا حدیث سنیا جے پاک پیغمبر علیہ السلام دی. آپ نے فرمایا ہی المانعۃ من عذاب القبر عذاب قبر تو روکن والی تے بچان والی سورت تبارکہ. پھر پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ قیامت جڑا بندہ سورہ ملک کثرت دے نال پڑھدا ہے شفاعت لرجل حتی غفر له ایک قیامت والے دن سورت اللہ دے ہاں دی سفارش کر دی نظر آئے گی حتی کہ انہوں بخشوا لیا جائے گا. اور ایک حدیث الفاظ نے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہی المانعہ والمنجیہ اے بچان دیجے نجات دیجے عذاب قبر تو. مسئلہ اے وے یا رات نو سون گیا فیس بک نہیں کھولنی رات نو سون گیا واٹس ایپ نہیں کھولنی رات نو سون لگیا ٹویٹر نہیں کھولنا رات نو سون گیا کھولنا تے رب دا قرآن کھولنا. میں تینوں نسخہ دے رہا عذاب قبر تو بچنا چاہنا ہے. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا
بندہ رات نو سون تو پہلا یہ پڑھدا ہے بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ جیڑا بندہ سورہ ملک دی تلاوت کر داوے اللہ پاک اینو بچا لیندے جے سختیاں قبر دیاں، اینو بچا لیندے نے قبر دیاں نیڑیاں تو، اینو بچا لیندے نے قبر دیاں دھبکیاں تو، اینو بچا لیندے نے قبر دی وحشت تو۔ کھول کے کن سن لے میری یہ بہنانی، پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینانی، کھول کے کن سن لے میری یہ بہنانی، پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینانی۔ سدا ہمیش ایتھے بیٹھ نہیں رہنانی، آج یا کل موت سر اتے آئیا، چٹھی اسمانو احمد سرور نو آئیا۔ آخری بات قبر دے فتنے تو بچن والا بندہ کیڑا ہے؟ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اللہ دے راہ اندر حلال مال جو صدقہ کر دے، کی کر دے؟ بولی بولی کی کر دے؟ اب آٹھے کرو سی انشاءاللہ امتحان لینے، حلال مال جو رب دے کار اندر یا اللہ دے راہ اندر صدقہ کر دے، اور صدقہ جے تے تو آنو پریشانیاں تو بچاندہ ہے نا، تے پیڑی موت تو بھی بچاندہ ہے، تے عذاب قبر تو بھی بچاندہ ہے۔ اس واسطے آؤ، میرا پیغام ہے، میرا آج دے خطبہ جمعہ دا درس ہے، سب تو پہلا میں اپنے آپ نو، اس دے بعد توانو نصیحت کرنا چاہنا، عذاب قبر بڑا حق ہے۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، اور ایدہ دوبارہ ہر نیک و بد ہوئے، اور بعد دوبارہ بار بار دبایا جائے گا، لیکن نیک نو چھوڑ دیتا جائے گا، قبر انہوں جب بھی لا کے ملے گی، اللہ اللہ، اس کے بعد اگلے مراحل اللہ پاک آسان کر دیں گے، اور قبر سب تو پہلی منزل ہے۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اگر بندہ ایدے چو پاس ہے، ایدے چو کامیاب ہے، اگلیاں منزلہ ایدیاں اللہ تعالیٰ آسان فرما دے گا۔ اس واسطے میں ایک قرآن و سنت دے موتی تواڈے سامنے لے کے آیا، ایک قبر ایدی وحشت، ایدے اندر کوئی شک نہیں، لیکن ایدے تو بچنا ناممکن نہیں ہے، ممکن ہے۔ پاک پیغمبر علیہ السلام نے ایدے ہدایات سانو بیان فرمائیاں نے۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ پاک سانو سارے آنو ایدے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔